حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اتحاد اللہ و رسولہ، او اللہ دے رسول دے دشمن، تو کون نئے چیلنج کرنے والا، کون نئے مقابلے دی دعوت دین والا۔ حضرت میدان دے اندر آندے اور تھوڑی دیر تو بعد او دا سر قلم کر دیندے، اور جدھر اللہ دا شیر جا رہا ہے حمزہ ادھر کافراں دیاں لائناں تباہ ہو رہی نے۔ اور جس ویلے واپس آئے اپنے لشکر دی طرف تے ایہی وحشی ایک پتھر دی اوٹ دے اندر اپنا نیزہ لے کے بیٹھا ہے، اپنا خنجر لے کے بیٹھا ہے، انہیں خنجر دا نشانہ لے کے حضرت حمزہ دی ناف تے حملہ کیتا، اور جس ویلے ناف تے خنجر لگیا او دے زخم دی وجہ دے نال، زہر آلود ہون دی وجہ دے نال حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہو گئی۔ جس ویلے تسلی ہو گئی کہ حمزہ شہید ہو گئے، پھر اگے بڑھتا ہے، پیٹ چاک کردا ہے، جگر کٹدا ہے، اور جگر کٹن تو بعد ایک سائیڈ تے رکھ دیتا، اس تو بعد لب کٹدا ہے، اس تو بعد نک کٹدا ہے، اس تو بعد خنجر دی مٹھ دے نال دندان توڑدا ہے، پھر اس تو بعد انگلیاں دے پوروے کٹدا ہے، پیروں دے پوروے کٹدا ہے، اور اس حالت دے اندر لاش کر دیتی کہ مسخ ہی کر دیتے، اور لے جا کے ہندا نو کلیجا دیندا ہے۔ اللہ اکبر۔ اور میں ویکھدا پیا ہندا نے انہاں لباں نو تاگے دے اندر پرویا، جگر نو چبایا، چبا نہ سکی، تھک دیتا، جگر دیاں بوٹیاں بنائیا، ہار دے اندر پرویا، کنا دیاں بوٹیاں بنا کے ہار دے اندر پرویاں، انگلیاں ہار دے اندر پرویاں، ہتھاں دیاں بھی تے پیراں دیاں بھی، نک نو بھی ہار دے اندر پرویا، اور گلے دے اندر پا کے بیٹھی ہے۔ اللہ اکبر۔ اللہ دی طرفوں آواز آندی ہے ہندا اے میرے نبی دی چچا دی بوٹیاں دا ہار ہے، مینوں قسم ہے اپنی کبریائی دی، حمزہ جت جائے گا، تیری ہار ہو جائے گی، اے ہار تینوں ہرا دے گا، مینوں قسم ہے اپنی کبریائی دی، جے میں تینوں سجدن دی تصویر نہ بنا دیواں، جے میں تینوں رکان دی تصویر نہ بنا دیواں، تے مینوں بھی محمد دا رب نہ کیتا ہے۔